الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه وأهل بيته وأزواجه وأولاده وأحبابه وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله، صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. وقال الله تبارك وتعالى في شأن حبيبه حاكما ومخبرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت سے درود پاک۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ آپ احباب جنہاں سستی دا شکار ہو، اس طرح نہیں ہے۔ سادات دا گھر ہے اور سادات دی بارگاہ ہے اور دربار سادات دا ہے۔ اس واسطے اتنی سستی تے بالکل برداشت نہیں ہوئی۔ جیہڑے احباب بول سکدے ہو، بلکہ کجھ لین واسطے آئے ہو، مل کے کہو سبحان اللہ۔ میرے نال آپ احباب نے مل کے پڑھنا ہے تاکہ آپ دی تھوڑی جیہی گراؤنڈ بنے، تاکہ بولن نال پتہ لگے تسی سنن آئے ہو تے اسی سنان آئے ہاں۔ سوہنا بولے تے بنن سپارے، سوہنا بولے تے بنن سپارے، میرے آقا دی گفتار ویکھو۔ سوہنا بولے تے بنن سپارے، میرے آقا دی گفتار ویکھو۔ ویریاں نے وی تاری کیتی ویریاں نے وی تعریف کیتی، کملی والے دا کردار وے۔ پیار سے کہیں سبحان اللہ۔ مستی اکھیاں توں باہروں ستارے، چن وی مندا اے انگلی دے اشارے، مسکرائے تے چان کھلارے، مسکرائے تے چان کھلارے، اوہدے چہرے دے انوار وے۔ جیہڑے جیہڑے پیار نال، محبت نال مل کے کہہ سکدے ہو، حضور دی بارگاہ دی حاضری ہے، آل نبی، اولاد علی، اے سیدہ زہرا دی اولاد ہے، مل کے کہہ لو، مسکرائے تے چان کھلارے، اوہدے چہرے دے انوار ویکھو، سوہنا بولے، او سوہنا بولے تے بنن سپارے۔ میرے آقا دی گفتار ویکھو۔ آؤ میرے کریم نبی دے غلامو، مینوں احساس ہے وقت دے دامن اندر گنجائش نہیں۔ علماء بیٹھے نیں، خطیب بیٹھے نیں، سیدزادے بیٹھے نیں، اے آل نبی وی نیں، اے اولاد علی وی نیں، اے آل نبی دی بارگاہ چ آؤن والیا، اس عقیدے نال آ، انہاں نوں ویکھیاں امام الانبیاء نے راضی ہو جان، مصطفیٰ نے راضی ہونا۔ میں ادب دی گل سنان لگا واں۔ پیر طریقت، رہبر شریعت، پیر سید شاہ نواز شاہ صاحب مد ظلہ العالی دی صدارت دے اندر بہن والیو، پیر طریقت، رہبر شریعت، پیر فضل حسین شاہ صاحب دے عرس دی تقریب وچ آؤن والیو، سادات دے گھرانے دے مرید تے عقیدت مندو، دربار آل نبی چ آؤن والیو، انہاں نال جیہڑا وی پیار کر لوے، کدی نامراد رہندا ہی نہیں۔ نہیں سمجھ آ رہی تے کہو سبحان اللہ۔ انہاں نال پیار کرن والا کدی نامراد نہیں رہ سکدا، اوہدی جھولی خالی نہیں رہ سکدی۔ شرط ایہہ وے، ادب نال آؤنا چاہیدا ہے، عقیدت نال آؤنا چاہیدا ہے، نیویاں نظراں کر کے آؤنا پینا ہے، ایہہ جھولیاں پھیلا کے آؤنا پینا ہے۔ جویں عقیدت نال اساں آؤنا ہے، ایویں آل نبی نے جھولیاں بھر بھر کے واپس بھیجنا۔ حضور غوث پاک عبدالقادر جیلانی قطب ربانی، شیخ لامکانی، محبوب سبحانی، آپ فرمیندے نے، میرے مدرسے دے اندر جتھے میں پڑھنا واں، میرے دو کلاس فیلو نے۔ آپ فرماندے نے، میں اک دن انہاں نوں نال لیا اے، اسی اک اللہ دے ولی دی بارگاہ وچ ٹر پئے ہاں۔ میں ادب دی گل سنان لگا واں۔ فرماندے نے، جدوں میرے نال او دوویں ٹر پئے تے او کہن لگے، میں جان لگا واں، میں اللہ دے ولی کول انج دا سوال کرنا ای، اللہ دے ولی نوں سوال دا جواب نہیں آؤنا۔ دوجا کہن لگا، عبدالقادر، سوال میں وی بڑا ڈاڈھا کرنا اے، ہو سکدا اے اللہ دا ولی جواب دے دے۔ ہن ادب والیاں دی گل جدا اے، عقیدت والیاں دی گل جدا اے، احترام والیاں دی گل جدا اے۔ عبدالقادر کہن لگے، او بیلیو، میں سوال کرن لئی نہیں جا رہیا، میں تے اللہ والے کولوں فیض لین لئی جا رہیا، میں تے جھولی پھیلان لئی جا رہیا واں، میں تے اللہ والے دی زیارت کرنی ہے۔ عبدالقادر جیلانی دے دل دے اندر ادب تے احترام ہے۔ جدوں تینے پہنچے نے، اللہ دا ولی اپنی نشست تے مسند تے کوئی نہیں۔ تھوڑی دیر بعد اللہ دے ولی آ گئے نے۔ پہلے بندے نوں آکھیا، او بیلیا، سیں، میں انج دا سوال کرنا اے، اللہ دے ولی نوں جواب ہی نہیں آؤنا۔ فرمایا، تیرا آ سوال اے، آ اوہدا جواب اے۔ آ تیرا سوال اے، آ اے اوہدا جواب اے۔ ایہی گل اے، تسبیح پھری اوئے دل نہ پھریا، کی لینا تسبیح پھڑ کے۔ علم پڑھیا اوئے ادب نہیں سکھیا، کی لینا علم پڑھ کے۔ چلے کٹے اوئے کجھ نہ کھٹیا، کی لینا چلیوں وڑ کے۔ جاگ بنا ددھ جمدے نہیں باہو، بھاویں لال عمر کڑھ کڑھ کے۔ دوجا سامنے آیا اے، اللہ دے ولی کہن لگے نیں، تیرا آ سوال اے، تیرا آ جواب اے۔ فرمایا، او بیلیا، توں اللہ دے ولی نوں مشکل وچ پان واسطے آیا ایں۔ فرمایا، میں ویہدا پیا واں، تیرا خاتمہ کفر تے آؤنا اے۔ دوجے نوں فرمایا، میں ویہدا پیا واں، دنیا تیرے کناں تک آ جانی اے۔ ہن واری آ گئی عبدالقادر جیلانی دی۔ آپ نے فرمایا، بیٹا کھڑا ہو جا۔ کھڑا کر کے سینے لا لیا اے۔ فرمایا، عبدالقادر، توں اگے اگے ہوویں گا، دنیا ساری تیرے پچھے پچھے ہووے۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ ساری دنیا تیرے پچھے پچھے ہووے گی۔ پتہ لگ گیا، اوہ جناں کوئی ادب نال آؤندا اے، اللہ دے ولی اوہناں ہی اوہنوں نواز چھڈدے نیں۔ مسجد نبوی اے، اک مولوی صاحب نیں جنہاں دا ناں قلندر علی رحمت اللہ تعالیٰ علیہ۔ قاری صاحب، میرے برادر اکبر، پیر طریقت، رہبر شریعت حضرت پیر سید ضمیر الحسن شاہ صاحب، نقیب محفل نعت خوان حضرات، میرے آقا دے غلامو، آل نبی نوں منن والیو، آپ فرماندے نیں، میرا اک شاگرد اے جیہڑا سید زادہ اے، نسل رسول اے، آل نبی اے، اولاد علی اے۔ آپ فرماندے نیں، اک دن پڑھاندیاں پڑھاندیاں میں اوہنوں تھپڑ مار بیٹھا واں۔ رات پئی اے، مینوں نبی دا دیدار نہیں ہویا۔ دوجی رات آئی، نبی دا دیدار نہیں ہویا۔ فرماندے نیں، میں کدی ایس نکر چ بہہ کے رونا واں، کدی ایس نکر چ بہہ کے رونا واں۔ اک کملی جیہی مائی آ کے میرے موڈھے تے ہتھ رکھ کے آہندی اے، مولوی جی، اوہ جیہدی اولاد نوں ماریا جے، بھلا اوہدا نانا کیویں راضی ہو سکدا؟ اولاد نوں ماریا جے، نانا ناراض ہو گئے نیں۔ آپ فرماندے، مینوں پتہ لگ گیا، میرا کملی والا ناراض ہو گیا اے۔ فرماندے نیں، میں اوویں ہی سجدے وچ سر رکھیا اے، میں دعا پیا کرنا، اللہ میریاں غلطیاں نوں معاف فرما دے، اے لجپالا میرے تے کرم فرما دے۔ مل کے کہنے، کہندے ہون گے، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے۔ اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے۔ اس میں حسن و حسین فاطمہ، اس گھرانے میں مشکل کشا ہے۔ اللہ اللہ نبی کا۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ سائیں عظیم ارشدی۔ آپ احباب نے، راجہ صاحب، اللہ آپ کو جزا دے۔ آپ جتنے احباب ہیں، آپ سے ہماری ناراضگی تو کوئی نہیں نا۔ آپ خوش نصیب ہیں، سادات کی بارگاہ میں آئے ہیں، لیکن ایک بات میں آپ کو سنانے لگا ہوں۔ اب بھی جو بندہ ہاتھ نیچے رکھ کے سبحان اللہ نہیں کہے گا، سمجھے کہ اس نے وفا نہیں کی آل نبی سے۔ توجہ ہے حضرات؟ ارے تم بغض کے سینے سے اتر کیوں نہیں جاتے؟ توجہ۔ پراچہ صاحب، توجہ چاہوں گا۔ سید مدثر شاہ صاحب نظر نہیں آ رہے جی۔ قیادت اوہناں دی اے، تے قیادت ہی نہ ہوئے تے فیر لشکر کو کی کرنا ہوندا اے؟ اپنے سٹیج پہ آئے جتھے وی ہے۔ ارے تم بغض کے سینے سے اتر کیوں نہیں جاتے؟ یہ صمد سلیمان کھڑے ہیں، ادھر کیوں نہیں جاتے؟ واہ، شاہ صاحب زندہ باد۔ نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ یہ صمد سلیمان کھڑے ہیں، ادھر کیوں نہیں جاتے؟ کتے کی طرح جینا بھی کوئی جینا ہے؟ ارے دل میں بغض علی ہے تو پھر مر کیوں نہیں جاتے؟ کیوں نہیں جاتے؟ نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ اور ہم سے نقیب محفل کوئی بات نہ کرے، ہم سر پہ علی کی محبت کا تاج رکھتے ہیں۔ میرا عقیدہ اہل سنت کا ٹنا ٹن عقیدہ ہے۔ یہ کوئی نہ سمجھے کہ آل بیت کا ذکر ہو رہا ہے، دل میں بغض صحابہ ہوگا۔ واللہ العظیم، اس دل میں صحابہ کا بھی پیار ہے، آل نبی کا بھی پیار ہے۔ اسی انج ہی صحابہ دا ذکر وی کرنے آں، نبی دی آل دا وی ذکر کرنے آں۔ سبحان اللہ، شاہ صاحب زندہ باد۔ ناراض نہ ہو تے اک شعر پڑھ دیاں۔ سبحان اللہ، ماشاءاللہ، شاہ صاحب۔ الحمدللہ، میرے برادر اکبر شاہ نواز صاحب بیٹھے ہیں۔ الحمدللہ، یہ وہ دل رکھتے ہیں جس دل میں آل کا بھی پیار ہے، صحابہ کا بھی پیار ہے۔ بے شک، بے شک۔ سارے آل نبی دے سوہنے نیں، تے کوئی نہیں انہاں چاراں ورگا، نہ کوئی ہویا تے نہ کوئی ہونا، اوئے انہاں جاں نثاراں ورگا۔ نہ دھرتی نے او پیدا کیتا، اوئے انہاں حب داراں ورگا۔ اوئے اعظم شان صدیق کی پچھنا اے، اوئے اکو یار ہزاراں ورگا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق۔ وقت دے دامن دے اندر گنجائش کو نہیں حضرات۔ مولوی علی قلندر رحمۃ اللہ علیہ فرمیندے نیں، ساری رات میں روندا رہیا، کدی ایس نکرے لگ کے رونا واں، کدی ایس نکرے لگ کے رونا واں۔ او لجپالا، غلطی ہو گئی اے سوہنیا، میرے تے راضی ہو جاؤ۔ آپ فرماندے نیں، رات پئی، او میری قسمت جاگ پئی اے۔ زہرا دا بابا خواب وچ آ گئے نیں، حضور تشریف لے آئے نیں۔ آپ نے فرمایا، اوئے علی قلندر، او میری اولاد نوں ماریا ای، تے جیہدی اولاد نوں ماریے، بھلا اوہدا نانا کیویں راضی ہو سکدا اے؟ عالی حضرت وقار توجہ، آپ نے اپنے شاگرد نوں ماریا اے، پر فیر وی کملی والا ناراض ہویا اے۔ تے جیہدے دل وچ بغض سادات ہووے، او جیہدے دل وچ علی دی اولاد دی کدورت ہووے، نفرت ہووے، بھلا اوہدے تے کملی والا کیویں راضی ہو سکدا اے؟ مولا علی اوہدے تے راضی نیں جیہدے دل وچ سادات دا پیار ہونا اے۔ نبیاں دا سردار اوہدے تے راضی اے جیہدے دل وچ سید زادیاں دا احترام ہونا اے۔ اوہدے تے اللہ وی راضی، اللہ دا یار وی راضی۔ پیار سے کہہ لیں، ہن علی کے مرید بولیں گے تے مل کے کہنا اے، میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی اے، میرے پیر دا سوالی، دنیا دا ہر ولی اے، میں مرید ہاں علی دا۔ تیرے نال مخاطب آں، جیہڑا مولا علی دا مرید اے، جیہڑا علی نوں منن والا اے، اوہ مل کے کہہ لے گا، میں مرید ہاں علی دا، میں مرید۔ ہن ذرا اک دوجے ول ویکھیا جے، کیہدا چہرہ کھلدا اے، کیہدا چہرہ روشن ہوندا اے، کیہدے چہرے تے گلاب دے پھل کھلدے نیں، سمجھو علی والا بیٹھا اے۔ ہن پیار نال کہنا اے، میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی اے، میرے پیر دا سوالی، او دنیا دا ہر ولی اے، میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا۔ او کملی والے راضی ہو گئے نیں۔ سمجھو حضرات، اللہ دا یار اوہدے تے راضی اے، جیہڑا نبی دی اولاد دی عزت احترام کرنے والا اے۔ تاں ہی وادی کشمیر دا بے تاج بادشاہ بولیا اے، آل نبی اولاد علی، تے سیرت شکل انہاں دی، نام لیاں او لکھاں پاپ نیں دھلدے، میل اندر دی جاندی، نام لیاں او لکھاں پاپ نیں دھلدے، تے میل اندر دی جاندی۔ لو جی، میرا ٹائم ختم ہو گیا، 2-3 منٹ دے اندر حاضری نوں فنش کر، لیکن پیغام دے کے جا رہا۔ کیونکہ برادر اکبر سید علامہ ضمیر الحسن شاہ صاحب آپ خطاب فرمان گے، ہور بھی خطابات ہون گے۔ ابھی کافی احباب بیٹھے نیں، اور ویسے وی خلیفہ اکبر صاحب دا ساڈے نال وعدہ سی، اسی انشاءاللہ اس دے مطابق ہی دعا انشاءاللہ کرا دیاں گے۔ واہ، سبحان اللہ۔ لیکن حقیقت ہے، قبلہ حاجی صاحب، محمد بوٹا صاحب، سادات دا گھرانہ ہے، اتھے دل کردا ہے بندہ سادات دا ذکر کردا ہی رہوے۔ یعنی ایسا اک جذبات آندے نیں، کیونکہ ذکر آل نبی ہوئے تے فیر آل نبی دی زبانی ہوئے تے فیر تے سبحان اللہ۔ حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم نوں اک بندہ کہن لگا، یا علی، میں ویکھیا اے، توجہ، میں ویکھیا اے، جدوں گرمیاں دا موسم ہوندا اے، تسی موٹے کپڑے پا کے نکلدے ہو، جدوں سردیاں دا موسم ہوندا اے، تسی پتلے کپڑے پا کے نکلدے ہو۔ سوہنا علی، کیا تہانوں گرمی نہیں لگدی؟ کیا تہانوں سردی نہیں لگدی؟ میرے پیر علی فرمایا، بہہ جا، ایہدا راز میں تینوں دس دینا۔ آپ فرماندے نیں، خیبر دا میدان اے، سویر ہوئی اے، میرے رحمت للعالمین آقا نے فرمایا اے، أین علی؟ علی کتھے وے؟ مولا علی فرماندے نیں، میں حاضر ہویا واں۔ میرے نبی نے فرمایا، علی، اج میں جھنڈا تینوں دین لگا واں، اللہ تیرے ہتھ تے فتح عطا فرما دینی اے، تیرے ہتھ تے فتح عطا فرما دینی اے۔ ہن میرے نبی نے اپنا لعاب مولا علی دی اکھ تے لایا اے۔ حضرت مولا علی فرماندے نیں، او دن گزریا اے، حضور دے لعاب دا صدقہ نہ گرمی لگدی اے، نہ سردی لگدی اے، گرمیاں سردیاں دا احساس مک گیا اے۔ میں قربان جاواں، مولا علی جا رہے نیں تے میرے آقا فرما رہے نیں، سوہنیا ربا، اج علی دا محافظ توں ایں۔ سبحان اللہ۔ علی او وے جیہڑا اللہ نال پیار کردا اے، اللہ علی نال پیار کرن والا اے۔ چلن والا نبی اے، جان والا علی اے۔ مولا علی جا رہے نیں، فرمایا، تاں ہی سردی وی نہیں لگدی، گرمی وی نہیں لگدی۔ مولا علی گئے نیں، مرحب دے ٹکڑے کیتے نیں، خیبر دا دروازہ اکھیڑیا اے تے ساری خیبر دی زمین، میدان وی کہندے ہون گے، مل کے کہہ لینا، زمین بولی، زمن بولا۔ علی مولا، علی مولا۔ زمیں بولی، زمن بولا، علی مولا، علی مولا۔ زباں کے ساتھ دل۔ پیار سے کہنا حضرات، قاری صاحب آہندے نیں انج نہیں، ہور زور نال مل کے کہنا۔ زمیں بولی، زمن بولا، علی مولا، علی مولا۔ تسی وی میرے نال رل جاؤ۔ زمیں بولی، زمن بولا، علی مولا، علی مولا۔ زباں کے ساتھ دل بولا، علی۔ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، تاجدارِ ختمِ نبوت، تاجدارِ ختمِ نبوت۔ زمیں بولی، زمن بولا، علی مولا، علی مولا۔ زباں کے ساتھ دل بولا، علی مولا، علی مولا۔ علی امام من استم منم غلام علی، ہزار جانیں فدا بنام علی۔ زمیں بولی، زمن بولا، علی مولا، علی مولا۔ زباں کے ساتھ دل بولا، علی مولا، علی مولا۔ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ خلیفہ صاحب تشریف لے آئے ہیں، لیکن قبلہ پیر صاحب کا بیان ہوگا، اس کے بعد انشاءاللہ دعا ہوگی۔ اللہ اس آستانے کو تا قیامت، صبح قیامت قائم و دائم فرمائے اور اس کے فیض کو جاری و ساری فرمائے۔ وآخر دعوانا أن الحمد للہ رب العالمین۔